الحمد لله رب الأرباب ومسبب الأسباب. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال النبي صلى الله تعالى عليه وسلم يا أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا بالأرحام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. کنا رب نو ہے تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی ہے جنت تیار مومنا. ذرا محبت ناکھو سبحان اللہ تاکہ میں بھی پتہ لگے تسی جاگ دے بیٹھے ہو. کنا رب نو ہے تیرے نال پیار مومنا کیتی تیرے لئی ہے جنت تیار مومنا. کھان لئی میوے نالے پھل ہون گے سونے چاندی دیاں اٹھاں دے ماغل ہون گے. اتھو تے چنگی اٹلینٹ اور پوو تے پتہ نہیں کتھو لب دیئے اچھی آکھو سبحان اللہ. کھان لئی میوے نالے پھل ہون گے سونے چاندی دیاں اٹھاں دے ماغل ہون گے. ہور نعمتاں بھی کئی بے شمار مومنا کیتی تیرے لئی ہے جنت تیار مومنا. اوتھے جنت وچ سب مسلمان ہون گے کہو انشاءاللہ اچھی کہو انشاءاللہ. اوتھے جنت وچ سب مسلمان ہون گے
ابو بکر عمر علی عثمان ہون گے نالے ہونے اوتھے نالے ہونے اوتھے نبیاں دا سردار مومنا کیتی تیرے لئی ہے جنت تیار مومنا دودھ دیاں نہراں نالے پھل کھون گے دودھ دیاں نہراں تے کھجوراں کھونیاں خدمت لئی سونیاں سونیاں خوراں کھونیاں استاد جی اور کیوں مسکرائے نہ مسکرائے ویسے ادھر مسکرایا ماشاءاللہ اچھی آنکھو سبحان اللہ دودھ دیاں نہراں تے کھجوراں کھونیاں خدمت لئی سونیاں سونیاں خوراں کھونیاں تینو ملے گا تینو ملے گا چین تے قرار مومنا کیتی تیرے لئی ہے جنت تیار مومنا سیدی اپنیاں نیکیاں دا مل پاوے گا او تو جنت دیاں نعمتاں بھی بھولے جاویں گا جدو کرے گا تو رب دا دیدار مومنا کیتی تیرے لئی گئے جنت تیار مومنا میرے خیال نہ لگتا میں نے استاد جی نے ٹائم بہتا دے چھڑیا یقین جانو استاد جی سمجھ گئے انشاءاللہ 10 تو 15 منٹ دے اندر میں اپنی گفتگو ختم کر دیاں گا مہمان تشریف فرمانے تے بہتا انتظار نہیں کرواما گے انشاءاللہ میرد کیتی ہے ذرا قریب ہو جاؤ تے تھوڑا بیدار ہو جاؤ تاں قریب ہوندہ کیا کہ ذرا ہلو جلو گے نا تے انشاءاللہ جڑی نیند آئیے اڑ جائے گی انشاءاللہ تو آئیے اللہ دا قرآن اور نبی پاک دا فرمان سناما میں تو صاحباب دے سامنے قرآن کریم دی جو آیت مبارکہ تلاوت فرمائی ہے جنت دا ذوق اور جنت دا شوق ہے میں اللہ دے کلو دعا کرنا ما اللہ جتنے آئے نے سب دا آنا قبول فرما اللہ قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا اللہ ساڑھے بزرگ عالم دین حضرت علوی صاحب رحمت اللہ کے تعالیٰ علیہ تیرے کل تشریف لے گئے اللہ انہاں دی قبر نو نور نال منور فرما اللہ انہاں دیاں نیکیاں اللہ انہاں واسطے ذریعہ نجات بنا یارو بڑی نیکی کر گئے بڑیاں ہی نیکیاں کر گئے ساڑھے تے خاص یقین جانو کہ میں نو جتو بھی پتہ لگیا نا کہ فلاں پائی جنازے تے آیا ہے تو کوئی کہہ رہے ہیں میں نو سکول پڑھان دے سن تو کوئی کہہ رہے ہیں میں نو سپارہ پڑھان دے سن انج دے بھی اللہ دے ولی گزر گئے یارو ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے ہاں جی کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے وہ اللہ والے ٹر گئے نے نہ وہ دوبارہ آنے نے تے نہ ماما نے دوبارہ ہوں جدے جمنے نے یارو انج دے اگر کوئی نیک ہے نے ساڑھے اساتذہ اکرام جنہ دے والدین دنیا تو تے ٹر گئے نے لیکن استاداں دی قدر کر لو گے انشاءاللہ آن والا وقت ہوئے گا ساڑھے بچے تو آڑھے بچے بھی انشاءاللہ تعالیٰ اللہ نیک بنا دیں گے حیدر صاحب فرما رہے سن کہ نیک باپ ہونتے اولاداں جڑیاں نے نا اللہ پاک انہوں نے بھی نیک بنائی دیا کردہ ہے تو آئیے اللہ دا قرآن پڑھا اور نبی پاک دا فرمان سناما میری دلی دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سنو سارے انو عدت عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینہ پاک تے نازل ہون والا اللہ پاک دا قرآن اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم وسارعوا الى مغفرت من ربکم وجنت عرضها السماوات والارض اعدت للمتقین او یارو اللہ پاک دا قرآن وسارعوا الى مغفرت دوڑ پو اللہ دی طرف دوڑا لا دے ہونا الہ مغفرتن اللہ دے کلو معافیاں منگل واسطے دوڑا لا دے ہونا او یارو ایک دنیا دا بندہ ہے نا او دے کل چاند
ٹکے آ جان چند روپیے آ جان او اینی کو دوڑ لاندا ہے اسی او دے پیچھے پیچھے ہوئیے تے اسی انہوں پکڑ نہیں جے سکدے اوے ویریو ایک بندے کو پیسہ آ جائے او دوڑ لاندا ہے کہ میں کیڑی گڈی لے لواں میں کیڑا بنگلہ بنا لواں میں کیڑا بڑا پروجیکٹ شروع کر لواں یارو وساریوں الی مغفرت من ربکم اپنے اللہ دی طرف آ جاؤ نا وجنت عرضها السماوات والارض اللہ پاک دے کلو جنت لین واسطے اوے ویریوں جنت سوکھی نہیں جے لب دی تے جدو بندہ لبن ڈر پیندا ہے نا او تو اوکھی نہیں جے رہ جاندی اللہ پاک سانو تلاش دی توفیق عطا کر دے وسارعوا الی مغفرت من ربکم وجنت عرضها السماوات والارض اللہ پاک دے زمین و آسمان نالو بھی خوبصورت جنت اوے ویریو اللہ پاک دی جنت دی طرف ٹربونا اعدت للمتقین او یارو جننے بھی مومن تے مسلمان نے نا یقیناً نہیں اللہ پاک دی جنت دی تلاش واسطے نے ہاں کوئی بندہ گناہگار ہے نا انہوں پوچھ لو وہ بھی کہے گا میں اللہ دی جنت دے اندر جانا چاہنا ماں چار جیڑی دیو باسیو اوہ میرے پیارے پیارے ویریوں تے بزرگوں تے بچیو ماما بینہ بھی آئیاں نے سب دے گلو ہاتھ بن کے گزارش کرانگا اللہ پاک دی جنت دی طلب کرو نا جدو بندہ اللہ پاک دے گلو سوال کردہ ہے نا اللہم انا نسالک الجنہ میرے نبی فرماتے نے جدو بندہ 3 مرتبہ اللہ پاک دے کلو جنت دا سوال کردہ ہے نا اوہ ویریو جنت کہیں دیئے اللہ انہوں جنت داخل کر دے تے بندہ 3 مرتبہ جہنم کلو پناہ منگے اللہم اجرنی من النار اللہ میں نو جہنم دے عذاباں کلو محفوظ فرما لے اوہ ویریو ایک گرمی دا چکر لگا لو نا دوپہرے پار چکر لگانا تے گرمی برداشت نہیں جے گندی اوے ویریوں ایک جنت لینی تے بڑی سوکھی اگر ٹور پاؤ گے نا اے باہر نکلو گے نا باہر دی گرمی انج کر کے کروڑا میل دور سورج نا او دی تپش برداشت نہیں جے گندی اوے یاروں جہنم دیاں سختیاں کنج برداشت کرو گے اللہ پاک تے گلو دعاواں کریا کرو اللہم اجرنی من النار اللہ جہنم دے عذاباں کو بچا لے اوے ویریو اللہ پاک دی جنت دی طلب کریا کرو نا میرے محبوب فرماتے نے جدو بندہ اللہ پاک دی جنت دی طلب کرتا ہے نا اللہ پاک اپنے بندے دے وہم و گمان دے مطابق ہو جایا کرتے نے اوہ سجنا 40-50 سال زندگی گزار رہیے کدی اللہ پاک دے کولو راج کے بھی جنت دا سوال کیتے ہی کہ کوئی نہ آج آپ ہی سوچی پتہ نہیں گھٹی کنی کوباری اللہ کولو منگیے پتہ نہیں اللہ پاک دے کولو دنیا دیاں کیڑیاں چیزاں نہیں مانگ لیاں نہیں منگی تے اللہ پاک دے کلو جنت نہیں منگی اللہ دا قرآن سورہ آل عمران جو آیت ذکر کر رہے ہیں یہ دے تو اگلی آیت نا اللہ فرماتے نے الذین ينفقون فی السرائی والزرائی اوہ ویریو توجہ کرے آجے آیت مبارکہ پلے بن لینا سوات رسات زیرے تے گنڈ اے آیت مبارکہ تے عمل کر لو گے نا اللہ پاک دی جنت پکی ہو جائے گی اللہ فرماتے نے الذین ينفقون او میرے بندے اللہ جی کیڑے بندے ادھر توجہ میرے ول کرے جائے تو بڑی پیاری ہے آیتاں ساریاں پیاریاں نے لیکن ادھر تے عمل اج کر لینا الذین ينفقون اللہ فرماتے نے او میرے بندے ينفقون جیڑے میرے بندے خرچ کر دینے اللہ جی کادے تے خرچ کر دینے اوہ ویریو الذین ينفقون فی السرائی خوشی دے
موقع تے خرچ کر دینے اوے ویریو اپنے ضمیر کولو سوال تے کرے آجے اپنے آپ تے کولو سوال تے کرے آجے اسی خوشی دے موقع تے کتھے خرچ کرنے اوے ویریو خوشی دا موقع شادی دا موقع آگے آئے نا اے بڑا پیارا خوشی دا موقع آیا کردہ ہے اسی خوشی دے موقع تے کتھے خرچ پیا کرنے 1 نمبر دی کنجری تے پیسہ اڑا رہے ہیں او یارو جے کنجریاں نہیں لبیاں تے کنجراں تے پیسے خسریاں تے پیسے او یارو شراباں تے پیسے اسی اپنیاں شادیاں ہی ویکھ لئیے اسی کتھے پیا خرچ کرنے الذین ينفقون فی السرائی اسی خوشی دے موقع تے غلط خرچ کیتی جانے حالانکہ یارو میرے نبی دے صحابہ تے خوشی دے موقعاں تے اللہ پاک دے رستے تے دیا کر دے اوہ ویرے ہو میرے نبی دے صحابہ خوشیاں تے موقعاں تے میرے نبی دے یارہ تے جنجدہ بھی وقت ہویا کردہ انج کر کے نبی پاک دے قدمہ چلے آکے رکھ دیں دے ہائے اللہ میں نو یاد آئے چند دن قبل سی نہ شہادت سیدنا حضرت عثمان بن عفان سب کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ ہائے اللہ میں قربان جاواں واہ عثمان تیری شان تو میرے عثمان نے انج کر کے نبی پاک دے غلام دینے میرے محبوب نے انج کر کے ایک مرتبہ فرمایا نہ عثمان مال دی ضرورت ہے میرے عثمان نے لکھاں قربان کر دیتا ہے تے میرے نبی انج کر کے بڑی محبت نال میرے نبی انج کر دینے پھر انج کر دینے انج کیتی جان دینے دیکھی جان دینے ما ذر عثمان ما ذر عثمان ما عمل بعد اليوم عثمان آج تو بعد تو جو بھی عمل کرے پہنو نقصان نہیں پہنچ سکتا اوہ ویریو میرے نبی دے صحابہ نے خرچ کیتے کیتا ہے اسی کنجریاں تے اڑا دیتے پیسے اسی ادھاں دے موقعاں تے اڑا دیتے اساں شادیاں دے موقعاں تے انج کر کے دولت نو اڑا دیتا اوہ ویریو انج اڑا دیتا جمیں حرام دا پیسہ ہی دے تو بعد کوئی نہیں اے حرام دا پیسہ تے ساں اڑائی جانا ہے الذین ينفقون فی السرائی میرے استاذ موجود نے استاذ جی گل غلط ہوئے تے ٹوک لینا جی گل صحیح ہوئے تے ویریو تسی عمل کرنا اے تے میں انجرد کرانگا اپنیاں شادیاں خوبصورت بنا لو فی السرائی خوشی دے موقع تے خرچ کرنا ہے خوشی دے موقع تے کتے خرچ کرنا ہے اوہ ویریو 5 نمازہ پڑھان والا ساڑا گاری صاحب 5 نمازہ پڑھان والے امام صاحب انج کر کے ساڑے بچیاں نو پڑھان والے سانو عیداں پڑھان والے ساڑے نکاح پڑھان والے ساڑے جنادے پڑھان والے اوہ ویریو روک کے تھے گل کرانگا حیدر صاحب گل نوٹ کرے آجے ساڑے معاشرے دے اندر انج پیا کندہ ہے انج کر کے کہ شادی ہے نا تے شادی دے موقع تے لکھاں اڑا دیتے نے پرواہ کوئی نہیں تے حضرت قاری صاحب نے نکاح پڑھایا ہے جو قاری صاحب نے 5,000 فیس منگیے او دے اندرو 1,000 پیٹرول تا بھی خرچائے نا پھر 1,000 دو ناگے بھی دینا ہے قاری صاحب نو 1-2 روپیہ بچنا ہے اسی او دے تے بھی پیس کرنے اوہ قاری صاحب انہیں پیسے لے جانتے ہو او یارو اللہ دا واسطہ دے کے کماگا اپنی خوشی دے موقع آتے اللہ دے کران دا خیال کریا کرو یتیمہ تے مسکینہ دا خیال کریا کرو اپنے امامہ دا خیال کریا کرو میرے نبی نے تے اپنے آخری وقت دے اندر فرمایا سینا الصلاۃ وما ملکت ایمانکم اے لوگو اپنیاں نمازہ تے اپنے غلامہ دا خیال کریا جے اوہ ویریو میرے نبی نے تے غلامہ دے خیال دا حکم دے چھڑے ہے اسی امامہ دا بھی خیال کوئی نہیں کیتا اوہ ویریو اللہ دا واسطہ جے گلہ سچیاں تے درد دل پہ بیان کرنا اوہ ویرے ہوئے تے عمل کر لینا الذین ينفقون فی السرائی
والذرائی، اپنی خوشی دے موقع تے اور اپنی تکلیف دے موقع تے۔ او یارو تکلیف والا موقع آ جائے، کوئی دکھ تے پریشانی آ جائے، اے نہ آکھیا کر اوے میرے تے ساریاں تکلیفانیاں سن۔ اوے سجنا میں تینو ہاتھ بن کے گزارش کرانگا، اے گل کرن تو پہلا کہ ساریاں تکلیفاں میرے تے آ گئیاں نے، اے گل کرن تو پہلا اپنے محلے دا ایک چکر لگا لینا، تیرے گھر لکھاں روپیہ ہوندا ہوئے گا، کوئی ایسا بھی غریب تینو نظر آئے گا جدے بچے عیداں تے پرانے کپڑے پاندے ہونگے، کوئی ایسا باپ بھی نظر آئے گا جڑا خود روندا ہوئے گا کہ میرے کول پیسے کوئی نہیں بچیاں نو کپڑے لے دیاں، تے تینو ایسے باپ بھی نظر آنگے جنہ ٹوٹیاں جتیاں پا کے عیداں گزاریاں ہونگیاں۔ اوے سجنا تو ایک میں ماں باپ نے میری خاطر کیتا ہی کی ہے، اوے سجنا تیرے جمن دا کی فیدہ جے تو آکھے میری ماں نے میرے لئے کی کیتا ہے، تو تے ماں دے او ماں نے تینو جنم دین دیا ایک مرتبہ جڑی درد تکلیف برداشت کیتی ہے نا، اوے ویریا تو تے او دا حق بھی ادا نہیں کر سکیا، تو تے او دا ویسان دا بدلہ نہیں چکا سکیا، پھر ماں نے تینو 9 مہینے پیٹ چ رکھے ہے، ماں نے محنتاں تے مزدوریاں کیتیاں نے، تیرے باپ نے ساری ساری رات محنتاں کیتیاں نے۔ اوے ویریو میرے تواڈے معاشرے دے اندر تکلیف والا جملہ بڑی جلدی بولیا جاندا ہے، اوے میرے تے ہی تو کھانا سی، میرے آنے میرے واسطے کیتا کیے نا ویریو انج دا کم نہ کریا کرو، دعا کرو اللہ سانو سارے انو ہدایت نصیب فرمائے، اچھی آکھو آمین۔ اللہ کو اکبر، اللہ اللہ۔ الذین ينفقون فی السراء والضراء، اپنی خوشی دے موقع پہ بھی اللہ پاک دے رستے پہ اندر دیا کرو۔ اوہ ویریوں گھڑ میں ذکر کرا ساڑیاں غمیاں تے خوشیاں دے موقع ساڑے استاد نے نا جنہ ساڑے تے 10 سال محنتاں کیتیاں نے۔ اوہ ویریوں میرا کوئی ایسا ویر بھی اتھے موجود ہوئے گا جڑا شاگرداں دے اندر ہوئے گا جدے تے استادہ نے محنتاں کیتیاں گونگیاں، تے ایسا شاگرد ہوئے گا جنہوں اللہ پاک نے کامیابیاں عطا کیتیاں گونگیاں، انیاں کو کامیابیاں دیتیاں گونگیاں، استاد نالو 100 گنا زیادہ کمایا ہوئے گا۔ ویریو اے کیمرہ لگے ہے، میرا پیغام پتہ نہیں کتھوں تک جائے گا، ہاتھ بن کے گزارش کرانگا اپنے ویران دے کولو جنہاں نے استادہ کولو پڑے آئے نا بچپن تو لے کے جوانیاں تک، جیڑے استادہ کل بھی پڑے آئے، اللہ نے جو استادہ نو بڑیاں دولتاں دا نہیں کیتیاں، لیکن اللہ پاک نے استادہ نو شانہ تے مقام بڑے عطا کیتے نے۔ انہاں استادہ دنال محبتہ ضرور کریا کرو، انہاں استادہ نو ملن جاؤ نا تے محبت دنال توفے لے جایا کرو، توفے لے جا کے استادہ نو دیا کرو، کیونکہ ماں باپ نے تو انہوں پیدا کر کے زمین پہ لے آندہ ہے۔ اوہ ویریو استادہ نے پڑھا کے انج کر کے بلندیاں تے پہنچا دیتا ہے، میرے تے بھی محنتاں ہوئیاں نے، حضرت حیدر صاحب جزدانی صاحب، حضرت عارفی صاحب حفظ اللہ تے بھی محنتاں ہوئیاں نے۔ اوہ ویریو استاداں دے سان بھی کدی نہ بھولیا جے، الذین ينفقون فی السراء والضراء، اپنی خوشی دے موقع تے اور اپنے دکھا تے غمہ دے موقع تے، والضراء اللہ پاک دے رستے تے غمہ دے موقع تے بھی دیا کرو۔ اور اللہ فرماتے نے وَالْكَاظِمِينَ الْغَيْظَ، جنتی بندیاں دیاں نشانیاں، او بندے جڑے اللہ پاک دے بڑے سجن نے، اللہ پاک دے بڑے بیلی نے، اللہ پاک دے بڑے یار نے، سیدھے لفظاں دے اندر اللہ پاک نو جڑے بندے چنگے لگ دینے نا، اے میرے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے، میں کہنا وا اللہ پاک نو میں بڑے ہی پیارے لگ دے ہونگے، کیونکہ اللہ فرماتے نے چٹے والا دا میں یہاں کرنا وا۔ اوہ ویریو جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر کم کردہ ہے نا، چاہے وہ 10-15 سال دے، اللہ پاک نو بڑا ہی چنگا لگ دائے۔ اللہ کو اکبر، اللہ اللہ۔ جنتی بندے دیاں علامتاں انج کر کے خوشی تے غمی تے موقع تے اللہ پاک دے رستے دے اندر دیمدہ رہندہ ہے نا۔ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ،
الناس غصے نو پی جان والا بندہ دعا کریا کرو اللہ ساڑے سارے اندے غصے تے سانو کنٹرول رکھن دی توفیق عطا فرمائے اچھی آکھو آمین والکاظمین الغیظ میرے نبی فرماندے نے انج کر کے غصے نو پی جان والا بندہ غصہ آ جائے تے انہوں پی لے او یارو غصہ آ جائے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ لیا کرو غصہ آ جائے پانی پی لیا کرو جیڑا بندہ غصے نو پی جاندہ ہے والعافین عن الناس تے لوگاں نو معاف کر دین والا بندہ اوے ویرے ہو اے نہ کیا کرو ایک کمی ہو کہ مینوں تنگ کر دے تینوں میں معاف کنج کرا اے فلانا ہو کہ مینوں تنگ کرے اوے نا ویرے ہو معاف کر دیا کرو معاف کرن والا بندہ ان اللہ یحب المحسنین اوے ویرے ہو جیڑا بندہ معاف کر دیندہ ہے نا او اللہ پاک نو بڑا ہی چنگا لگیا کر دائے دل تے میرا ہے کہ قرآن دی آیت مک گئی ہے تے گل مکا دئیے لیکن حدیث پاک بھی ضروری ہے حدیث پاک بھی سن لو کیونکہ ادھا گھنٹہ ہونچو ماشاءاللہ 4-5 منٹ ہے نے اللہ کو اکبر اللہ سمجھ آ رہی ہے بھائیو سمجھ آ رہی ہے تے ذرا محبت نہ سجا چکے کو سبحان اللہ ماشاءاللہ اللہ کرے بس سانو سمجھ آجے میرے سمیت سانو سارے انو سمجھ آجے تے گل بن جے گی انشاءاللہ مزمل بھائی دا پروگرام کروانا انشاءاللہ کامیاب ہو جائے گا ماں باپ واسطے جڑے دنیا تو ٹر گئے انہاں واسطے ذریعہ نجات بن جائے گا اللہ کو اکبر اللہ عن نبی دردائن رضی اللہ تعالی غن قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابی دردہ نبی پاک دے کو لائے نے آکے نبی پاک نو کہیں دے اللہ دے نبی جی کوئی ایسا عمل دسو نا میں وہ عمل کرا تے میں اللہ پاک دی جنت دا مہمان بن جاواں تے اسی کی سوال کرنے ہیں میری گال غلط ہوئے تے روک لیا جے صحیح ہوئے نا تے ذرا پھر آنل ہاں ملایا جے میرے کو روپیہ کروڑ آ گیا تے میں ہر بندے نو مشورہ لینا کہ یار گڈی کیڑی لواں انجی گالے پائیو میری گال غلط ہوئے تے پاہمیں نہ بولیا جے گال انجی ہے جے میرے کو کروڑ آ جے میں کہنا یارو نہیں دا میں کی کرا لیکن میرے نبی دے صحابہ ہائے اللہ میں قربان جاواں انہوں نے غریبی دے دور چوی امیری دے دور چوی نبی پاک دے کو لانا اللہ دے نبی کوئی ایسا عمل دسو کہ اللہ دی جنت لا بجائے اللہ کو اکبر اللہ حضرت ابو دردہ نبی پاک دے کو لائے نے اللہ دے نبی جی کوئی ایسا عمل دس دے ہو اللہ پاک دی جنت مل جائے جنت دا مہمان بن جاواں میرے محبوب فرماندے نے ہائے اللہ میں قربان جاواں میرے نبی نے اے نہیں آکھیا مینوں بکرا دے تے میں تینوں جنت لے جاواں گا میرے نبی نے اے نہیں آکھیا مینوں اپلائیڈ فار چابی دے میرے نبی نے اے نہیں آکھیا مینوں سرخ اونٹ دے میرے نبی فرماندے نے لا تغضب ولک الجنہ میرے نبی فرماتے نے غصہ نہ کری جنت لب جائے گی غصہ نہ کری جنت لب جائے گی اللہ کو اکبر اللہ حدیث پاک ذکر کرا گل مقامہ یا ایوہ الناس اے لوگو اے حدیث پاک تاں ذکر کرن لگے آواں میں نو پتہ ہے کیونکہ میرا ہی علاقہ ہے تے اپنے علاقے دا پتہ ہویا کرتا ہے ایتھے حدیث پاک دی بڑی لوڑے آخری حدیث پاک تے گل مک جلی ہے عارفی صاحب انشاءاللہ توڑے سامنے آ جان گے ہن بھی سامنے نے پھر توڑے روبرو آ جان گے انشاءاللہ یا ایوہ الناس اے لوگو افش السلام میرے نبی فرماتے نے سلام عام کریا کرو او یارو چار جڑی دیو پاسی ہو چھوٹی جی گل ہو جائے چھوٹی جی لڑائی تو جھگڑا ہو جائے ایک سلام نہ کرے دوسرا سلام نہ کرے جدائیاں ہو جایا کر دیاں نے اگر لنگ دیاں ایک سلام کر دے وے دوسرا جواب دے دے وے اللہ دی قسم اللہ ایسیاں محبتاں بھی پاندے نے سلام کرن دی وجہ تو ہی جب
چٹھیاں پہ جاندیاں نے انج کر کے صلح ہو جاندی ہے ملاقاتاں قائم ہو جاندیاں نے یا ایوہ الناس اے لوگو افشو السلام سلام عام کریا کرو میرے نبی فرماتے نے جدو بندہ سلام کرتا ہے نا اللہ پاک سلامتیاں نازل کر دیندے نے آپس دے اندر سلام کریا کرو تاکہ محبتاں ود جان تو یارو ایتھے میں نو یاد آئی حدیث پاک میرے نبی فرماندے نے جدو بندہ نماز واسطے کھڑا ہوندا ہے نا پیراں نال پیر ملاندا ہے انج پیراں نال پیر ملا لیندا ہے اللہ پاک محبتاں پھر بھی بتا دیندے نے اوے ویرو افشو السلام سلام عام کریا کرو وَأَطْعِمُ الطَّعَامَ بھکھیاں نو کھانا کھلایا کرو یتیماں دا خیال کریا کرو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا یتیماں تے مسکیناں دا خیال کریا کرو اوے ویرو اجے بھی وقت ہے جے فریجاں دے اندر گوشت رکھے آئے نا غریباں نو ونڈ دیو کیونکہ اسی کھا کھا کے تھک گئے ہونے تے جنہ غریباں نو صحیح طرح کوئی نہیں ملیا اونا غریباں نو دے دیو وَأَطْعِمُ الطَّعَامَ بھکھیاں نو کھانا کھلاؤ وَصِلُ الْأَرْحَامِ سلا رحمیاں کریا کرو آپس دے اندر محبتاں بنڈیا کرو سلیاں سلا رحمیاں اوے ویرو نبی پاک فرماندے نے قطع تعلقیاں کرن والا بندہ انج کر کے جان بجھ کے تعلق نو توڑ دین والا بندہ تعلق توڑنا کنوں آکھیا جاندا ہے انج کر کے میں ٹریا جانا حیدر صاحب اگے جا رہے نے میں بار بار کہی جاواں حیدر صاحب سلام ہوئے السلام علیکم السلام علیکم او جواب ہی نہ دین تے اگے گے ٹرے جان لیکن حیدر صاحب انج دے کوئی نہیں ماشاءاللہ حیدر صاحب تے آپ آگے سلام کر دینے کو سبحان اللہ اے دین دے طالب علم نے تائیں نہ کر دینے ورنہ یونیورسٹیاں کالجاں دے اندر نہ یقین جانو پائیو کدی ہوتے چکر لگ جائے نا تے ویکھیے نا کہ آپس دے اندر دوست گفتگو کر رہے نے تے سلام تے کرنا دور رہ گیا آپس دے اندر ادب نال بلاندے بھی کوئی نہیں اسی تے بولی کر کے تسی کر کے ادب نہ بلانے ہیں نا انہاں دا پتہ ہے کہ ایک طریقہ ہے تو نے ایسے کیوں کیا تو بس یارو اے دینداری نہیں جے میرا پیغام طالب علمہ تک پہنچے یونیورسٹی دے سٹوڈنٹہ تک پہنچے اے میرے محبوب دا دین نہیں میرے محبوب کا دین ہے محبت دیں ادب دیں پیار کریں یقین جانو ایک بندہ تو آڑے نال ایک ٹائم غصے نال بولے بھی نا صلہ رحمی جنوں آکھیا جاندا ہے انہیں غصے نال ایک دفعہ بولے نا جے تسی محبت دے نال پیار دے نال اگر انہوں گائیڈ کر لیا نا پیار نال بول لیا دوجے وقت دے اندر وہ بندہ آپ ہی شرمندہ ہو جائے گا جے انہیں غصے نہ بولیا تسی بھی غصے نہ بولو گے تے پھر گل ود جائے گی پھر قطع تعلقیاں ہو جان گیاں تے میرے نبی فرماندے نے قطع تعلقیاں کرن والا تعلق توڑن والا ایک بندہ بلائی جاندہ ہے تے دوجا گل سندہ ہی کوئی نہیں فرمایا قطع تعلقیاں تے تعلق توڑن والا بندہ جنت بھی نہیں جائے گا اللہ کو اکبر اللہ اللہ وَصِلُ الْأَرْحَامِ صلہ رحمیاں کریا کرو آپس دے اندر محبتاں بڑھیا کرو ٹائم مک گیا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ رات نو اٹھ کے قیام کریا کرو جدو سارے ستے ہوندے نے نا او یارو جڑے عالم دین ہویا کر دینے نا اللہ دے دین دیاں تبلیغاں کرن والے انہاں دیاں خفیہ نیکیاں ہویا کر دیاں نے جدی وجہ تو اللہ پاک اپنیاں جنتاں دا مہمان بنا دینے افشو السلام سلام عام کرو وَأَطْعِمُ الطَّعَامَ بھکیاں نو کھانا کھلاؤ وَصِلُ الْأَرْحَامِ صلہ رحمیاں کریا کرو وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ رات نو اٹھ کے قیام کریا کرو کی ملے گا تدخل الجنت بسلام سلامتی دن اللہ پاک اپنی جنت دا مہمان بنا دیں گے اللہ دے کلو دعا ہے میرا اللہ منو تو انوے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے جو اچھا بیان ہو یا اللہ دی توفیق نل جو غلطی کمی کتاہی ہو میری اللہ میں نو معاف فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین